السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره۔ بس تھوڑی جی آواز کھول دو، تھوڑی جی آواز کھولو بس، ہاں تھوڑی۔ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ جس گھر اندر ماں نہیں ہوندی، اس گھر اندر چھاں نہیں ہوندی، جے ماں والوں ہاں ہو جاوے پھر رب والوں بھی نہ نہیں ہوں
حیدر دا شان دائے حیدر دا شان دائے خود آپ قرآن سناندائے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے پھر کو سبحان اللہ جدا نا لے کے علی مولا دا دل ٹھردا پھر کو سبحان اللہ حیدر دا شان دائے خود آپ قرآن سناندائے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے تے جدی ماں سیدہ بطول ہوسی نال نانا پاک رسول ہوسی او جندی ماں سیدہ بطول ہوسی نال نانا پاک رسول ہوسی او حسین جو توڑ نباندے تے دل میرا ٹھر جاندے او حسین جو توڑ نباندے تے دل میرا ٹھر جاندے اوے جا جا کے پوچھ اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں اوے جا جا کے پوچھ اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں حیدر دے کیتے وار کولوں او مرحب کافر مر جاندے تے دل میرا بولو ذرا جیدہ دل ٹھردا ہے او مرحب کافر مر جاندے تے دل میرا نہ ابو بکر نہ علی معاویہ دا سن کے کافر مر جاندے تے دل میرا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی اللہ واسطے ہے جو کل کائنات دا بادشاہ عزت دین والا ذلت دین والا بیٹیاں دین والا بیٹے دین والا نفع نقصان دا بلکہ ہر کام کرنے والا کون ہے ذرا سارے بولو نا جنہ دا کام اللہ کردا ہے سارے کام کرنے والا کون ہے اللہ درود و سلام آقا دو جہاں احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرات میں کیا کرنا کوئی بندہ اپنے دشمن نو اپنے گھر نہیں بلاندا کوئی جڑا بندہ کسی نو پسند نہیں کردا انہوں اپنے گھر بلاندا نہیں او میں ہوا یا تسی ہو اسی کسی نو پسند نہیں کردے انہوں اپنے گھر بلاندے نہیں بندہ بندے نو پسند نہ کرے انہوں اپنے گھر نہیں بلاندا تے اللہ بھی جنوں پسند نہیں کردے او مسجد اندر آندا انہوں توحید مسجد آن دی اللہ نے توفیق نہیں دیتی اتھوں اے پتہ چلیا جڑے آ رہے نے تے جڑے آگے نے تو انہوں میں مبارکباد پیش کرنا کہ اللہ نے تو انہوں پسند کیتا ہے اللہ تعالیٰ نے تو انہوں اپنے کر آن دی توفیق عطا فرمائیے میں دعا کرنا اللہ تو اڈا آنا مل بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے آج دا جمعہ 16 جون دا اس مسجد اندر فضیلت الشیخ عالم بعمل حضرت مولانا قاری ابو سفیان فروقی صاحب منہ تے تعریف نہیں لیکن قاری صاحب نے نام ملاقات ایک دو باری ہوئی ہے بڑی خوشی ہوندی ہے بڑے اچھے کردار اچھے اخلاق دے مالک نے دعا کرو اللہ قاری صاحب نے صحت والی لمبی زندگی عطا فرمائے
حضرات جڑا موضوع جڑی آیت کریمہ میں تلاوت کی تھی وہ سپارہ 15 فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا ترجمہ کیے فرمایا عبادت اللہ دی کرنی ہے۔ اللہ کہہ رہے نے پہلا حق اللہ دا ہے، پہلا حق کیندا ہے اللہ دا۔ فرمایا عبادت اللہ دی کرنی ہے، جو کچھ چاہیے اس رب دے در تے ہونا ہے۔ دوسرا حق اللہ تعالیٰ نے اپنے حق دے فوراً بعد فرمایا اِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا اپنے والدین دے نال احسان کرنا۔ احسان کیویں دا کرنا؟ تیرے ماں باپ نے تیرے تے بڑے احسان کیتے نے۔ احسان ادو کرنا ہے جدوں تیرے ماں باپ کمان جو کہ نہ ہون، چٹے وال آگے ساری زندگی باپ مزدوریاں کر کے تینوں پالن والا، تیری ماں کھان پین دا خیال کرن والی، چھوٹا جیسا تیری ہر خواہش نہ پوری کیتی، ہن چاہیے تو اپنے والدین دے نال احسان کر، انہاں کولوں دعاواں لے۔ ہمیشہ یاد رکھیا جے ماں باپ دعا تے کردے نے، پتر بھی آئے نے باپ بھی آئے نے، ماں باپ اپنے پتر واسطے دعا تے کردے نے، لیکن دعا ماں باپ کو لوگ کیڑی لینی ہے؟ وہ دعا اے لینی ہے جی میں کسے نو کہواں نا اے میرے سے دعا کرو وہ کر دے گا۔ والد جڑی دعا کردا ہے وہ درد دل نال میں کر سکدا، کوئی بندہ کر سکدا نہیں۔ جڑے دل نال تیری ماں نے دعا کرنی وہ کوئی نہیں کر سکدا۔ حضرات دعا انج دی لینی ہے، کسے نو کہہ کے نہیں، اپنے باپ نو۔ میں موضوع یہ بیان کراں گا، باپ نو یہ نہیں کہنا میرے سے دعا کرو ابو جی، کام ہی انج دا کرنا ہے کہ تیرا باپ آپ ہی دعاواں دے، باپ دا دل خوش کرے گا، باپ تیرے دل راضی ہوئے گا، پھر بھی نہ بھی کرے گا ماں باپ پتر نشئی ہوئے تنگ جنہ مرضی کرے، کدی ماں باپ بد دعا نہیں دیں دے، آندے نے اللہ میرے پتر نو ہدایت ہی دے دے، ماں دعاواں کر دیئے، ٹھیک ہے۔ انہاں کولو دعا کروانی نہیں، کروا او تے وکھری گل ہے، لیکن انج دا کام کرنا، انج دا بننا ہے کہ تیری ماں آپ دلوں تیرے واسطے دعاواں کرے۔ میرا پتر میرا بڑا تابعدار ہے، انہاں دے دلوں خود دعاواں نکلن۔ حضرات جڑا میں پیغام دینا چاہنا اور اس موضوع دی بڑی اشد ضرورت ہے، آئے دن نیٹ تے ویکھے ہے کوئی جوان پتر، میں اللہ دی قسم ممبر تے کھڑا میں اپنی اکھاں نال ویکھیا ہے، ساڈا بازار ہے گجرانوالا کھوکھراں والا بازار مشہور ہے، میں سڑک تے جا رہا سا تے میں ویکھیا گھروں جوان پتر نکلیا تے باپ نو گالیاں کڈ رہے ہیں، گندیاں گالیاں، آندا تو نہیں راضی ہو سکدا، نالے گالیاں کڑ رہے ہیں۔ میں مسجد احترام ایڈی ایڈی گندی گال اپنے باپ نو کر رہے ہیں، اس ظالم نو پتہ ہی نہیں جی اج پیو نے 500,000 مانگ لیا ہے، او ظالمہ او وقت یاد کر، تو ذرا بیمار ہو جاندہ، تیرا باپ ساری ساری رات لے کے ہتھاں تے اٹھایا، تینوں ہاسپیٹل اندر اکاڑے دا کوئی ہاسپیٹل نہیں چھڑیا، ایتھوں نہ آیا لاہور لے گیا، انہیں پیسے لا دیتے، تیرے باپ نے کدی نہیں آکھیا مینوں دے میں تیرے تے پیسے لائے نے، اج باپ 1500 دارہ لی لوے نا پتر دے، تے پیو کولوں منگ دے ہم تینوں شرم نہیں ہوندی، ساری زندگی تینوں پالن والا، اوے اے تیرے تے احسان کر دے رے، ہن اے بڈھے ہو گئے چٹے وال آگے کمر جھک گئی، جے تے تو نسلی باپ دا پتر ہے، جے تے نبی پاک دے نقش قدم تے چلن والا ہے، ہن تینوں کی کرنا چاہیے؟ قرآن کی کہہ رہے ہیں، فرمایا انہاں آج نیٹ دے ویکھے کوئی گالاں کڈ رہے ہیں، کوئی ماں نو تھپڑ مار رہے ہیں، کوئی باپ دا گریبان پھاڑ رہے ہیں، او ظالمہ تھپڑ مارنا اے تے دور دی گل ہے، قرآن کی آندا ہے، قاری صاحب موجود نے، فرمایا اُفٍ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ترجمہ نہ ہوئے میں ذمہ دار ہاں، جمعے تو بعد پڑھ لیا جے، میں ایک طالب علم ہاں، چند باتاں تو انہوں میں سمجھانا چاہنا۔ قرآن آندہ ہے اُفٍ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا تینوں کدی چڑک بھی لین، ترجمہ سادہ انہاں دے اگے اف کرنا،
اف دے ایک ذرات ہے نا او دے نالوں بھی چھوٹا ہے، اف بھی نہیں کرنا۔ اوے تیرا باپ چڑک لوے، اوے باپ ادو چڑک دا ہے جدوں تو پٹھا کام کرے۔ اوے انہاں نو پوچھ جندہ آج ابو کوئی نہیں، میں نو فون کر کے ہمیں قاری صاحب دعا کرے آجے، نالے آج باپ دا سایہ کوئی نہیں، دعاواں بھی کرواندے نے، آندے نے قاری صاحب ابو زندہ سن تے چڑک لیندے سن، پتر آ کام نہ کر۔ انے سال گزر گئے، کوئی چڑکن والا میں نو نظر آ رہا نہیں، ماں نظر نہیں آ رہی۔ حضرات آج دا پیغام دینا چاہنا، اپنے دل تے لکھ کے لے جا، اے عظیم ہستیاں ٹر جان تے نہیں ہو لب دیاں۔ ایتھے میرے بزرگ بھی آئے نے، اے نہیں کہ ماں دی یاد نہیں ہوندی، آج ماں دا نام سن کے بزرگ دی بھی چٹی داری آ گئی، لیکن ماں دا پیار او پیار وکھرا ہی ہوندا ہے۔ حضرات ماں باپ ٹر جاون، اے دوبارہ نہیں لب دے۔ اپنی زندگی اندر اپنے ماں باپ دی خدمت کر، اوے ماں راضی تے رب راضی، باپ راضی تے رب راضی۔ حضرات توجہ کرنا، انہاں نو چڑکنا بھی نہیں۔ اور والدین آئے نے، میں ایک گل کر کے اپنی بات دا آغاز کراں، کدی غصہ آ جائے پتر نو بد دعا نہیں دینی، انہوں دعا دینی ہے۔ کی دینی ہے؟ دعا۔ میں گل کرا، قاری صاحب نو پتہ ہے مکے دے اندر حافظ عبد الرحمن سدیس حافظہ اللہ تعالی پاکستان آئے، کسے پوچھے آ او تھے نمازہ پڑھام دینے، جمعہ پڑھام دینے، قاری صاحب جڑے تھے نمازہ پڑھام دینے، حافظ عبد الرحمن سدیس حافظہ اللہ تعالی جڑے مکے نمازہ پڑھام دینے پاکستان آئے، کسے پوچھے آ تسی اتھے نمازہ پڑھام دے ہو، خوش نصیب ہو جتھے نبی پاک نمازہ پڑھام دے رہے، جڑی جگہ تے بڑے خوش نصیب ہو تے اکھاں اندر اونا دے آنسو آگے تے رون لگ پہندے نے تے ساتھی پوچھتے نے کی گل ماں دا گل سن کے رو پے ہو، تانوں نبی دا مسلح ملیا تے رو کے آندے نے اے میری ماں دی دعا ہے، اے میری ماں دی دعا ہے۔ آندے نے ماں دی دعا، آندے نے ہاں اج جے نبی دے مسلح تے جگہ ملی ہے نمازاں پڑھام دی، میں کچھ بھی نہیں، اے میری ماں دی دعا ہے۔ آندے نے ماں دی دعا، آندے نے ہاں 7 سال عمر سی، چھوٹا جہا سا تے ساڈے گھر مہمان آنے سن تے میری والدہ نے کئی قسماں دے کھانے بنائے تے میں چھوٹا سا ندان بچہ، پتہ کوئی نہیں، میں نے مٹی لے آ کے کھانے اندر سٹھ دیتی، ماں نے کھانے برتن اندر سجائے تے میں مٹی سٹھی، ماں نو غصہ آیا، ماں آئی ویکھیا اے عبد الرحمن دا کام میں، ماں نے مینوں ویکھیا تے میرے کان تو پھڑیا، گل سنا رہے نے، نالے زاروں کے تار رو رہے نے، کان تو پھڑ کے ماں دیئے جا عبد الرحمن اللہ تینوں کعبۃ اللہ دا امام بنا دے۔ اے میری ماں دی دعا ہے، اوے پتر نو بد دعا نہ دو، غصہ آ جائے انہوں دعا دیو، جی آج میں تو آڈے سامنے تھے کھڑا نا، میرا کچھ بھی نہیں، اے میرے والدین دی دعا ہے، اینی عمر نہیں لیکن الحمدللہ پورا پاکستان پھر لیا ہے، اے ماں باپ دیاں دعاواں نے، میں کچھ نہیں، اے دعاواں ہی بڑے بڑے رکھ مور دین دیاں نے۔ حضرات آج دا پیغام دینا چاہنا، ایسے بھی بیٹھے ہونگے جڑے کئی سالاں تو اپنے باپ نال ناراض نے، ماں نال ناراض نے، وہ یار آج سن کے کوئی گل نہیں، زندگی لنگ جانی ہے، اپنے باپ دے قدم پھڑ، آخبو دعا کریا کر، غلطی ہو جاندی ہے۔ اوے باپ تے آندہ ہے میرا پتر آوے، اوے 4 بندیاں چ باپ دے پیران نو ہاتھ لاویں، باپ دا سینہ چورا ہو جاندہ ہے، انہاں کولوں دعاواں لینیاں نے، اور میں ممبر تے کھڑا، مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے، بندہ بڑیاں بڑیاں جگہ تے جاندہ ہے، میں دعا کرانی ہے فلاں پیر کول، فلاں کول، ولیاں دا احترام کرنے اسی، اور حدیث ہے ولیاں دا احترام کرنا بھی سنت ہے۔ حضرات ولیاں دا احترام اسی کرنے ہاں، بندہ بڑی بڑی دور پیسے لا کے دعا کران چلنا، کاروبار نہیں، اولاد نہیں، وہ جا آج دا پیغام دینا چاہنا، وہ بندہ بدبخت بد نصیب ہے جن دی بڑی ماں دنیا تے زندہ ہے تے جا کے درباراں تو دعاواں کرانا ہے، درباراں کو لوانا ہے، اولاد مانگنا ہے، اوے بدبخت ہے جے تیرے والدین زندہ نے، اوے میں کہنا تیری ماں تو وڈا کوئی پیر، او جڑے درد دل نال تیری ماں نے دعا کرنی ہے، مل کے بولے آجے او دعا کوئی کر سکدا، او جڑے درد دل نال چٹے والا والے باپ نے اپنے پتر واسطے دعا کرنی ہے، او کوئی کر سکدا
نہیں، ایک پاسے اللہ دے 70 ولی بہ جان، دوجے پاسے تیرا بڑھا باپ بڑھی ماں بہ جائے، اللہ 70 ولیاں تو پہلا تیری ماں دی دعا نو قبول کر لے۔ توجہ کرنا، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کی اعلان فرمایا، میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سب نو اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تے جتھے نبی پاک دا نام ہونا ہے، نبی پاک دا جڑا نام سن کے درود نہیں پڑھدا او دے تے لعنت نبی پاک نے فرمائی، فرشتیاں دی رب دی بھی لعنت ہے۔ جتھے نبی پاک دا نام ہونا ہے تے کی کہنا ہے؟ محمد عزیزان من میرا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے آویرہ ایک کون پیغمبر جندے جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے اجدہ بنایا کوئی نہیں، کون پیغمبر میرے آویرہ وضحا دے چہرے والا واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والا علم نشرح لکا صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والا میرے آویرہ اچھی آن والا اچھی شان والا بلے باغ والا ولی لاج والا تے لڑ لگیاں دی سونی اچھی لاج والا میرے آویرہ ایک کون پیغمبر میں تے اگے بھی سوچ رہا سا تواڈا ایمان تازہ کر دیاں اور ترجمہ کنے کیتا ساڈی جماعت دے عظیم خطیب حضرت مولانا منظور احمد صاحب انہاں بڑا پیارا ترجمہ کیتا محمد ترجمہ کر دینے فرماندے کینے تاہا دی شان والیا، پھر انداز بھی بڑا سونا تو امال کی کائنات دا قرآن اور خال کی کائنات نے اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ آندے نے پھر میں کیوں نہ کہندا جاواں میرے پاک پیغمبر دی شان اللہ پاک نے بڑی بیان کی تھی اور میں بھی آج طالب علم یہ ترجمہ کرتا جاواں میرے مردی شان بڑی اعلیٰ اور میرا نبی کون ہے جندے جیا آیا کوئی نہیں تے رب نے انجدہ بنایا، رب نے انجدہ بنایا کوئی نہیں تاہا دی شان والیا فلکاں تے جان والیا۔ میرے بڑے پیارے بھائی محب علماء حضرت مولانا عبدالرزاق بلوچ صاحب بڑی علماء کرام نہ محبت کر دینے تشریف فرمانے پھر میں کیوں نہ ایمان تازہ کردہ جاواں تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، شان تیری بلے بلے رب بھی سلام کلے ویریاں دے پیراں تھلے چادراں وشان والیا۔ پھر کو سبحان اللہ دا معنی پتہ کی اللہ پاک ہے، کی معنی ہے تُسا ایک ورہ دو ورہ کہنا ہے اللہ پاک ہے تے اللہ نے ایک وری کہہ دیتا جاؤ توحید مسجد اندر آن والے ہو آج تو تسی بھی پاک، اور انہاں نویں جملے لکھے دو جملے پڑھ کے میں اپنی بات دا آغاز کرا میرا بھی دل کردہ ہے میں اپنے نبی دی شان بیان کرا اپنے نبی دا مقام بیان کرا اور پتہ کی آندے نے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اور چمبا چمبیلی سارے پھول نیرا لینے ہر تھاؤں تھائیں اپنی شانہ والے نے پر میرا سونا نبی غلاب ہے غلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے
حضور دا جواب نہیں. اج بندہ کہندا ہے میرے پیر نے میری سفارش کرنی ہے، اس دن کوئی کم نہیں آنا. حشر دیاڑے جدوں توپ نے ستاونا، کوئی بھی پیر اوتھے کم نہیں آونا، اوتھے کسے کام ہونا نہیں. حشر دیاڑے جدوں توپ نے ستاونا، کوئی بھی پیر اوتھے کم نہیں آونا. ساڑھے پیر اوتھے سینے نال لاونا. اور نبی پاک سجدے پہ ہونگے، امت دی فکر اللہ نو کہنگے این میرے امتی حساب رہن دے. پھر کو سبحان اللہ، جملہ بڑا سونا ہے، تسی بولے نہیں. اللہ نبی پاک نو کہنے یہ صرف اوتھے نبیاں بھی کام دے ہونا. آخری جملہ نبی پاک نے سجدے پہ ہونا اور اللہ نو کہنا اللہ سونیا این میرے امتی حساب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد. توجہ کرنا عزیزان من، میرے مسلمان ویرا، میرے پاک پیغمبر دے قلب اطہر تے قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا. 15واں سپارہ قلم دمانا سینہ، میرے نبی دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم. فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. میرے آویرا عبادت اللہ دی کرنی ہے، اس رب دے سامنے سر جھکانا، اس رب دے سامنے سجدہ کرنا. اللہ کہندے نے پہلا حق میرا ہے، اور اللہ نے اپنے حق دے فوراً بعد فرمایا الا ایاہ وبالوالدین احسانا. فرمایا اپنے والدین دے نال احسان کرنا. میرے آویرا کیویں دا احسان کرنا؟ میرے آویرا تینوں میں دسنا وا. اج تو والدین دے نال احسان کیوں کرنا ہے؟ اجے تو چھوٹا ہے، تیری ماں دا تیری امی دا تیرے تے احسان کیے. اجے ماں دے پیٹ اندر تیری ماں نے سفر چھڑ دیتے نے، تیری ماں شادیاں تے نہیں جاندی. اج امیداں لگیاں تیری ماں نو. اج تو ماں دے پیٹ اندر تے تیری ماں نو تیرے مامے دا فون آیا، آندا میری بہنا میرے پتر دی شادی ہے، تو آنا فلاں دن تے تیری ماں دی میں نہیں آ سکدی، مینوں امیداں لگیاں نے، میرے پیٹ اندر میرا لال بچیاں بچہ، تیری ماں نہیں جاندی. انہیں شادیاں چھڑ دیتیاں نے، وہ خوشیاں تے غمیاں چھڑیاں تیری ماں نے، صرف تیری خاطر ایک تے اے عیسیٰ نے اجے دنیا تے نہیں آیا. اجے تو دنیا تے نہیں آیا، تیری ماں نے او کھانا پینا چھڑ دیتا. آندی ہے فلاں چیز میں نہیں کھا سکتی، میرے لال نو تکلیف ہوئے گی، مینوں امیداں لگیاں نے. اج تو دنیا تے آیا، تیری ماں نے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں. اج دنیا تے آیا ہے بڑیاں تکلیفاں نال. اس ماں نو پوچھنا جس ماں دا ٹائم ہوئے اج پتر دا، اج پتر دے آن دا وقت، اج تی پیدا ہونی ہے، وہ جڑی ہاسپیٹل اندر تیری ماں تکلیفاں برداشت کر دی ہے، ساری زندگی اپنی ماں نو کندیاں تے اٹھا کے حج کراندا رہے، عمرے کراندا رہے، اس تکلیف دا حق ادا نہیں ہوندا. میرے آویرا اج دنیا تے آیا ہے، وہ بھوک لگ جاندی، تیری ماں نو پتا چل جاندا اج میرے لال نو بھوک لگ گئی ہے، ادھر ماں انتظام کر دیئے.
ادھر ماں نو پتا چل جاندا میرے لال نے دودھ پینا، وہ 2 سال تیری ماں نے دودھ پلایا، اپنے بدن دا خون نچوڑ کے تیری ماں نے تینوں پلایا۔ ادھر کر ماں تیریاں پرورشاں کر رہی ہے تے باہر دھوپے بڑھا باپ مزدوریاں کر کے لوگاں دیاں گالیاں برداشت کر کے، وہ جیڑا سارا دن دھوپ برداشت کرے اوندا نام باپ، جیڑا لوگاں دیاں گالیاں برداشت کرے اوندا نام باپ، جیڑا اٹاں چکدا ہے اوندا نام باپ، جیڑا مزدوریاں کردا ہے اوندا نام باپ، جیڑا لوگاں دے دھکے کھاوے تیری خاطر ساری ساری رات پہرا دے رہا ہے اوندا نام باپ، تیرا باپ مزدوریاں کر رہا ہے، اج تو جوان ہو رہا ہے، ہن بچہ جوان ہویا، اج ماں نے کچھ آکھیا انہیں ماں نو گالیاں بھی کڈ لئیاں، انہیں ماں نو تھپڑ بھی مار لینے، او ظالمہ او وقت یاد کرنا اج دنیا تے آیا ہے، مہینہ گزریا تو بیمار ہو جاندا تے تیری ماں ساری ساری رات ہاسپٹل اندر انج ہاتھ دے اٹھایا تیرے باپ نے، تیری ماں نے اٹھایا تے دعاواں کر دیے، آندی عرشاں والے آؤ میری زندگی میرے لال نو لگ جائے، میرے شہزادے نو لگ جائے، میرے آویرہ جیڑی ماں اور میں کیا کرنا وا، میرے آویرہ عظمت والدین اور والدین دا مقام کیے، آج ایک آوارہ کتا انہوں پہلے دن دوجے دن تیجے دن 6 دن آوارہ کتے نو دودھ پلایا جاوے، اور 7ویں دن وہ آکے تیرے قدمہ پہ بہ جاندہ ہے، تے جس ماں نے تینوں 2 سال دودھ پلایا اس ماں نو گالیاں کڈنا ہے، جس ماں نے تینوں 2 سال اپنے بدن دا خون نچوڑ کے پلایا، میرے آویرہ آج دا پیغام دینا چاہنا، جے امی زندائی اپنی ماں دی قدر کریا کر، اس مسجد دے اندر ایسے بھی آئے نے کسے دی امی کوئی نہیں، کسے دا باپ دنیا تے زندہ کوئی نہیں، اور میں کیا کرنا واؤں، اوہ ماں ایک باغ وحشق دا بوٹا تے جس دیاں ٹھنڈیاں چھاواں، اوہ ماں ایک باغ وحشق دا بوٹا تے جس دیاں ٹھنڈیاں چھاواں، اوہ در در تے تکے پین اونانو، اوہ مر گئیاں جنہ دیاں ماواں، میرے آویرہ میرے ویر عبدالرزاق بلوچ صاحب بیٹھے نے، پوچھو نا آج باپ دا سایہ نظر نہیں آ رہا، وہ عید آن والی ہے، خوشیاں دے موقع آتے عید دی نماز پڑھ کے بندہ کر جاوے، جدوں بڑھے باپ دا چہرہ نظر نہ آوے کلیجہ پھٹ جاندہ ہے، نوجوان رون لگ پہندہ ہے، وہ خوش نصیب ہے کر اپنی ماں نو مل لینا ہے، انہاں نو پوچھیا کرنا جنہیں ماں دا دیدار کرن واسے، جنہیں باپ دا دیدار کرن واسے، باپ نال دکھڑیاں تے مکریاں، باپ نال محبت دیاں گلاں، باپ نال پیار دیاں گلاں کرنیاں ون، عبدالرزاق بلوچ صاحب آج قبرستان جانا پہندہ ہے، ایتھے ایسے آئے نے کسے دی امی کوئی نہیں، کسے دا باپ دنیا تے زندہ کوئی نہیں، میرے آویرہ میں اے ہوئی پیغام دینا چاہنا، اتنا سفر کر کے اوندہ مقصد دیوے جے والدین زندہ نہیں، اپنی ماں دی قدر کریا کر، اپنے باپ دی قدر کریا کر، اے ویخ جن نے ماں دی خدمت کی تھی اللہ نے ملکی پایا، میرے آویرہ آقا سمانہ دے گئے نبی پاک فرمان دینے، میں جنت ویکھی جہنم دیکھی ہے، نبیان الملاقاتوں نے اور نمازان دا توفہ ملے آؤ، میرے آویرہ واقعہ میرا نہیں سنانا چاہندہ، اور نبی پاک فرمان دینے میں جنت دی سیر پیا کر رہا ہوں، میں ایک محل دے قریب گیا، ان دے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے، کا دی آواز آ رہی، بولو کا دی آواز آ رہی ہے،
عزیزان من فرمایا اندے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے. میں آکھیا جبریل جبریل کون ہے جڑا جنت اندر قرآن پڑھے آئے؟ فرمایا سونیا سونیا کوئی جنت اندر قرآن نہیں پڑھے آؤ. اے دوڑا ایک صحابی ہے جدا ناہارسہ بن نعمان ہے، پتہ نہیں کیڑے عمل کر دائے جنہ دی وجہ تو قرآن زمین تے پڑھ دائے. اللہ نے قرآن پڑھن دی آواز نو جنت اندر پہنچا دیتا ہے. فرمایا سونیا اے دوڑا ایک صحابی ہے، پتہ نہیں کیڑے عمل کر دائے اللہ نو بڑے پسند آئے نے. آقا آئے حارثہ بن نعمان نو بلایا. فرمایا حارثہ اکھیاں ڈلیاں دسنا کیڑے عمل کرنا ہے؟ آندے نے سونیا سونیا عمل تے کوئی نہیں، بس دو بڑے پکے عمل نے. آقا فرماندے نے کیڑے عمل ہیں؟ آندے نے سونیا روزانہ قرآن پڑھنا، روزانہ قرآن پڑھنا وا. فرمایا دوسرا عمل کیڑا ہے؟ فرمایا سونیا تے ماں دی خدمت کرنا، کدی ماں دے اگے اچھا نہیں بولیا. سونیا کدی ماں نو گالیاں نہیں کڑیاں. اوے اج دا نوجوان اج ماں چند منٹ بولے انا اماں تو پاگل ہو گئی ہے. او ظالمہ او وقت یاد کر ایک ایک لفظ تیری ماں ساری ساری رات کہیں دی رہندی کسے طریقے میرا شہزادہ مسکرا لوے ہس لوے. آندے نے سونیا روزانہ قرآن پڑھنا تے ماں دی خدمت کرنا وا. اور نبی پاک فرماندے نے اے تیرے دو عمل اللہ نو اینے پسند آئے نے. اے ماں دی خدمت کرنا، روزانہ قرآن پڑھنا. قرآن زمین تے پڑھنا ہے. اللہ نے قرآن پڑھن دی آواز نو جنت اندر پہنچا دیتا ہے. کیڑے عمل نے؟ روزانہ قرآن پڑھنا تے کی دی خدمت کرنی؟ بولو کرنی نا انشاءاللہ. اے ماں زندہ جے خدا دی قسم خوش نصیب ہیں جے تیری ماں زندہ ہے باپ زندہ ہے. اور ٹر گئی جے قبر اندر اوے ویرا ماں نہیں لبنی، اوے ویرا ماں نہیں لبنی. ماں نو گالیاں کڈن والے آ، ماں دے اگے اچھا بولن والے آ. اج دا پیغام دینا چاہنا جے ٹر گئی ہے قبر اندر اوے ویرا ماں نہیں لبنی، اوے ویرا ماں نہیں لبنی. اوے جد دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی. پھر رو رو کے پکاریں گا. اوے ماں نو گالیاں کڈن والے آ اے سن جے ماں ٹر گئی کی ہوئے گا؟ پھر رو رو کے پکاریں گا کہ تو بھی ہاں نہیں لبنی. اوے ویرا ماں نہیں لبنی. اج نوجوان دی امی دنیا تے زندہ ہے، لوگاں دیاں گالیاں برداشت کر کے، لوگاں دیاں مارا کھا کے، تکے کھا کے، گالیاں برداشت کر کے ایک گھر آندا ہے. اج ماں دنیا تے زندہ ہے، ماں نے سینے نہ لایا میرا پتر گھبرانا نہیں میں تیرے نال آ. ہن ماں دنیا تو ٹر گئی ہے، اے لوگاں دیاں گالیاں برداشت کر کے اج گھر آیا تے ماں دا چہرہ نظر نہیں آیا. تے شاعر کی آندا ہے، آندا اوے جد دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی. پھر ماں ٹر گئی کی ہوئے گا؟ پھر رو رو کے پکاریں گا کہ تو بھی ہاں. بولو ذرا سارے. پھر رو رو کے پکاریں گا کہ تو بھی ہاں نہیں لبنی.
اوے ویرا ماں نہیں لبنی اوے ٹر گئی جے قبر اندر اوے ویرا ماں نہیں لبنی اوے ویرا ماں جہاد بڑا افضل عمل ہے جہدے بارے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دے رسے دے اندر جہاد کر لیندا ہے فرمایا کٹ جاندا ہے اون دا خون دا قطرہ زمین تے باہ چوں ڈگدا ہے اللہ جنت دے 8 دروازے پہلا کھول دیندے ایک آن والا جہاد میں کوئی یہ موضوع نہیں گل کرنے دا مقصد کی تو انہوں سمجھ آ جائے گی بڑا افضل عمل ہے لیکن جہاد تو بھی افضل عمل تیری ماں باپ دی خدمت کرنا کی یہ ماں باپ دی خدمت دا ایک اور والا نبی پاک کو لایا توجہ کرنا میری اور تسان دے پیر و مرشد جناب محمد عزیزان مل میرے مسلمان ویران ایک آن والا میرے کملی والے نبی کو لایا آندھا سونیا میں جہاد کرنا چاہنا اور آقا فرماندے نے جہاد کر کے کی لینا ہے سونیا تسا آپ ہی آکھیا جنت مل دیئے اور جیڑا کٹ جاندہ جنت مل دیئے آقا فرماندے نے ہاں میں آکھیا ہے پر اے دسنا تیری امی دنیا تے زندہ ہے ہاں سونیا میری ماں دنیا تے زندہ ہے فرمایا جا چلا جاؤ ان تسا سبحان اللہ کہنی سارے بولنا ہے فرمایا جا چلا جاؤ تے تیری ماں دنیا تے زندہ ہے جہاد کر کے جنت لینی جا جا کے ماں دی خدمت کر اور جیڑی جنتوں جہاد کر کے لینی ہے اللہ نے تیری ماں دیاں قدمہ تھلے رکھ دیتی ہے فرمایا اتھوں اے پتا چلے ہر افضل عمل ہے لیکن ماں باپ دی خدمت کرنا اے بڑا افضل عمل ہے میرے ابیرہ توجہ کرنا ایک بندہ نا گال سمجھاواں ایک بندے نے شادی کی تھی او دے اندروں نا اللہ نے انہوں پتر عطا کیتا کی عطا کیتا ایک پتر عطا کیتا تے پتر 11-12 سال عمر ہے توجہ کرنا ایدی ماں دنیا تو ٹر گئی تے باپ نے دوسری شادی کر لئی سال گزریا عزیزان من میرے مسلمان ویرہ سال گزرے آج اس پتر دی دوجی ماں گئی ہے ایک دن ایدے باپ نے اپنے پتر نو سامنے بٹھایا آندھا بیٹا ایک گل کرنی چاہنا بڑے دن آپ تو سوچ رہے ایک گل کرنی چاہنا تے پتر مسکرا کے آندھا ابو جی آج کیڑیاں گلاں کرنیاں چاہندے جے تے باپ آندھا اے تے دسنا تیری جمن والی ماں دنیا تو ٹر گئی آج اے پوچھنا چاہنا تیری جمن والی ماں بہتا پیار کر دی سی یا احمد رہی ماں بہتا پیار کر دیئے تے بچے دیاں اکھیاں ڈلیاں اکھاں دے اندر آنسو آ جاندے نے تے رو کے آندھا بابا جی آج کیڑے سوال کی تیرے فرمایا دسنا تیری جمن والی ماں بہتا پیار کر دی سی یا مت رہی ماں بڑے دنوں تو سوچ رہا سا اس سوال دا جواب دینا تے بچہ رو کے آندھا ابو جی جس سوال کیتا جے جواب سنونا تو ساکھیا جمن والی ماں جڑی تیری ہے پہلی ماں جڑی فوت ہو گئی ہے او زیادہ پیار کر دی سی یا مت رہی ماں آندھا جس سوال کیتا جے تے جواب سنو نا بچہ بھی رو رہے آئے اندہ باپ بھی رو رہے آئے آندھا ابو جی سوال کیتا جے کیڑی ماں بہتا پیار کر دیئے آندھا سنو نا جڑی میری جمن والی ماں فوت ہو گئی ہے وہ چوڑ بڑے بول دی سی امت رہی ماں سچ بڑے بول دیئے تے باپ آندھائے میں اے سوال نہیں کیتا منو اے دسنا دعا جو زیادہ پیار کیڑی کر دیئے تے بیٹا میں جواب صحیح دیتا میں جواب
عزیزہ نے مل بیٹا آندہ میں جواب صحیح دیتا ہے باپ آندہ کیویں صحیح دیتا ہے آندہ جڑی میری جمن والی ماں فوت ہو گئی ہے جھوٹ بڑے بول دی سی امت رہی ماں گئی ہے یہ سچ بڑے بول دیئے وہ باپ دیاں اکھیاں ڈلیاں بچہ بھی رو رہے آئے تے بچہ آندہ بابا جی میں تو انہوں سمجھانا چاہنا تے بچہ سمجھا رہے آئے آندہ جمن والی ماں جھوٹ کیوں بول دی سی آندہ ایک دن ابو انہوں میں تنگ کیتا اجے تساں دوسری شادی نہیں کیتی انہوں میں ایک دن تنگ کیتا انہیں میرے منہ تے تھپڑ ماریا منوں کرو کٹ دیں دیئے آندیے جا چلا جا آج کھانا نہیں دینا آج تینوں کھانا نہیں دینا آندہ ابو میں چلا جانا 12 دا ٹائم ہویا وہ جمن والی ماں گلیاں بازاراں چ لبدی پھر دیئے آندیے میرا لال تے نہیں ویکھیا میرا شہزادہ تے نہیں ویکھیا ابو مینوں لب کے اپنی گود اندر بٹھایا اس ماں نے بٹھایا تے کھانا کھلان دیئے میں آکھیا امی جی تو تے کہیں نہیں سا تینوں کھانا نہیں دینا تے ماں دیئے بے قبلے آپ تینوں ماں دے دل دا پتہ چل جاوے تے ماں نو تنگ نہ کرے میرے ابیرہ بچہ آندہ ہے آندہ ابو جی اوندہ اے چور سی آندھی سی کھانا نہیں دینا پھر بھی کھلایا وہ ماں دنیا تو ٹر جان دیئے آج مترئی ماں گئی ہے آج مترئی ماں آ گئی ہے عزیزان من توجہ کرنا آج مترئی ماں گئی ہے آندہ ابو جی مترئی ماں سچ بڑے بول دیئے آندہ اندہ سچ کیے آندہ ابو جی انہوں میں ایک دن تنگ کیتا اس مترئی ماں نے تھپڑ مار کے کروں کر دیں دیئے آندیے جا چلا جا تینوں کھانا نہیں دینا تینوں پین واسطے پانی نہیں دینا ابو اندہ سچ ایوے آج کئی دنہ تو ایڈی سچی ہے تیرا پتر گلیاں بازاراں تو بیلیاں کلو مگ کے کھارے آئے تے باپ دیاں چیخاں نکلیاں رو کے آندہ پترا خاموش ہو جا جے جمن والیاں ماں جائی کوئی محبت دے وے تے جا کے ماں دی قبر تے کوئی نہ روے آندہ ابو جی اس مترئی مانو میں عید آلے دینا کھیا میں کیا امی آج عید دا دن نے میرے بیلیاں نے نوے کپڑے پائے نے دینا میں نو بھی نوے کپڑے اس ماں نے تھپڑ ماریا تے کروں کر دیں دیئے آندیے جا چلا جا جڑی تینوں جم کے سٹھ گئی ہے اس ماں دی قبر تو سوال کرنا آج بچہ نکلے آؤ اے لوگوں مسلمانوں آج اپنے بچے وہاں سے پھل لے کے آنا ہے کپڑے لے کے آنا ہے کدی اس یتیم والوے کھیا کرنا اندہ باپ کوئی نہیں اندے تینے کی کریا کر اللہ بڑا عجر دے گا اور میں اگے آخری بات بیان کرا یتیم نال پیار کرنا اور اللہ نے ملکی پایا اور پتا جے عید دے دناتے چھوٹے چھوٹے بچے گلیاں بازاراں دیاں نکران نال لگ کے روم دے نظر آندے نے جے پوچھے آ جائے پتر رونا کیوں ہے آندہ اس وجہ تو رو رہے ہاں ویکھو نوے کپڑے بھی کوئی نہیں پائے میرا باپ کوئی نہیں میری ماں دنیا تے زندہ کوئی نہیں میرے ابیرہ ایج بچہ نکلے آؤ آندہ ابو جی آج مترئی ماں نے کرو کڑیا آندیے جا جا کے اس ماں دی قبر تو سوال کرنا جڑی تینوں جمب کے سٹھ گئی ہے اج بچہ ماں دی قبر تے آیا آندہ امی آج مترئی ماں نے کرو کڑ دیتا آندیے جا چلا جا اس ماں دی قبر تو سوال کرنا اج بچہ بے کے ماں دی قبر تے رو رہے آئے اور ایک شاعر نے نقشہ کھجے آندہ بے کے پت تیرا قبر تے روندہ اٹھ ماں کر چلیے میرے دل نو قرار نہیں ہوندہ اٹھ ماں کر چلیے موڑے مکھ میں تو
केरी गल्लों माए नी एडी दूर आके किथे कबरां च डेरे लाए नी अम्मा हुण जद रुस जावां कोई नहीं मनाउंदा उठ मां घर चलिए मेरे दिल नूं करार नहीं आउंदा मिले नानी अम्मा मैनू मिसाल तेरे प्यार दी आए दिन सैतू में तो जाना पई वार दी और जद रुस जावा आंदा अम्मी जदों जिंदा से मैं रुस जांदा अम्मी पैसे दे के मना लेंदी अम्मी हाथ जोड़ दी मेरे लाल मन जा मां ते तरले करके मना लेंदी अज बच्चा रो के आंदा है आंदा अम्मी जी हुण जदों रुस जावा कोई नहीं मनाउंदा रो रो के चुप कर जाना और जालिमा मां नू गालियां कड्डण वाले आ ओनू पुछया कर जिदी मां कोई नहीं इस मस्जिद दे अंदर बैठे ने किसे दी अम्मी कोई नहीं किसे दा बाप कोई नहीं पुछना अज बाप दा नाम सुन के अखियां डुल पैंदियां ने अज मां दा नाम सुन के अखां डुल पैंदियां ने ए बच्चा रो के आंदा है आंदा अम्मी जी हुण जदों रुस जावां मैनू कोई नहीं मनांदा हुण जद रुस जावां कोई नहीं मनाउंदा उठ मां घर चलिए मेरे दिल नूं करार नहीं आउंदा उठ मां घर चलिए हजरात आखिरी बात और जिंदा बाप कोई नहीं ओदे नाल मुहब्बत करना प्यार करना अल्लाह ने मुल्क ही पाया एक वाकया मैं पढ़ रहा सा हजरत मुबारक रहमतुल्लाह अलैह आखिरी बात 5 मिनट फिर खत्म जुम्मा मुबारक रहमतुल्लाह अलैह इन्हों ख्वाबा बड़ियां होंदियां सन इन्हों ना एक दिन ख्वाब आई बड़ा समझण वाला तुसां सुनिया भी नहीं होना तवज्जो करना इन्हों ख्वाब आई कि मक्के अंदर ना 6000 बंदे ने उमरा कीता अल्लाह ने किसी का भी कबूल किया ख्वाब आई दूजे दिन आई अल्लाह ने किसी का नहीं कबूल किया तीसरे दिन आई अल्लाह ने किसी का कबूल नहीं किया चौथे दिन ख्वाब आई एक बंदा उन्हें ऐसी नेकी की है अल्लाह ने 6000 बंदे का उमरा कबूल कर लिया वो बंदा कौन है इन्हों पता चलिया फलां पिंड दा ओदा नाम अली बिन मुअफ्फक है की नाम है अली बिन मुअफ्फक ओदा नाम है ये टुर पैंदे ने आंदे ने यार पुछा तो सही केड़ी नेकी कीती आ तवज्जो करना जरा मस्जिद अंदर गूंज पै जाए जनाबे मोहम्मद फिर गो सल्लल्लाहु अलैहि वसल्लम और तवज्जो करना ये टुर पैंदे ने अजीजा ने मन आ मेरा मुसलमान वीरा हजरत मुबारक रहमतुल्लाह अलैह टुर पैंदे ने ते चलदियां उस पिंड अंदर आए ने पिंड अंदर आए ने ते लोग बैठे ने आंदे ने अली बिन मुअफ्फक कौन है आंदे ने कौन अली बिन मुअफ्फक ओ ते मोचीए साडे पिंड दा फलां बोर्ड दे थल्ले जुतियां पिया गंढ रहा है हजरत मुबारक दियां अखियां डुलियां आंदे ने अरशां वाले आ जे पसंद करे जुतियां गंढण वाले मोची नू पसंद कर लेना है ए जा रहे ने ते जाके वेखिया ओ जुतियां पिया गंढ रहा है आंदे ने तेरा नाम अली बिन मुअफ्फक है जी मेरा नाम अली बिन मुअफ्फक है आंदे ने चंद मिनट तेरा मेहमान बनना चाहना वो घर लै जांदा है समान सपेटिया ते घर लै जांदा है जाके खाना शाना खिलाया उन्हां दी सेवा कर दो आंदा जनाब किवें आए हो आंदे ने एक सवाल दा जवाब देना कुछ सवाल करना चाहना अखियां डुलियां ते रो के आंदे ने दस यार केड़ी नेकी कीती आ आंदे ने नेकी ते याद कोई नहीं आंदे ने दस ते सही ना मैनू ख्वाब आई है दस केड़ी नेकी कीती आ आंदे ने नेकी ते कोई नहीं एक नेकी याद आई है ओ
کیڑی نے کیے اے علی بن موفق گل سنا رہا ہے آندہ میں تے میری بیوی نے اسا پروگرام بنایا پیسے جوڑنے نے عمرہ کرنا ہے اسا پیسے جوڑنے شروع کر دیتے اپنا خرچہ کٹا لیندے نے آندے نے جناب علی بن موفق آندے نے اسی پیسے جوڑنے شروع کر دیتے نے جدو چند پیسے ہوئے ایک دن میری بیوی نے آکھیا علی آج میرا گوشت کھان تے دل پیا کر دائے جاؤ نا انج لگ دائے نال دے کر گوشت پیا پک رہے آئے انہوں آکھو اسی عمرے دے پیسے جو رہے ہیں آکے تو انہوں ڈبل دے دے آنگے آندے نے جناب میں دوسرے کر گیا ہمسائی دا دروازہ کھڑکایا انہیں دروازہ کھولیا میں گل کیتی آکھیا منو انج لگ دائے تیرے کر گوشت پیا پک رہے آئے جدو اینی گل سنی ہے اس بی بی نے اینی گل سنی ہے تے چیخا مار کے رون لگ پیندی ہے آندی ہے علی کیویں دیاں گلاں پہ کر دے ہو فرمایا میں کتھوں گوشت پکانا ہے تینوں پتہ میرا خامد بھی کوئی نہیں میریاں بچیاں یتیم نے انہاں دا باپ بھی کوئی نہیں چونک اندر مردار مریا پہ آسی اندہ ٹکرا لے آکے میں ہانڈی اندر رکھے آئے میں آگ چلا دیتی ہے آج پترانو امیدہ لگیاں نے میری ماں نے کھانا دینا ہے او امید لگی انتظار کر دے اے بچے سو جان دینے تے میں بار سٹھ دینیاں آج 4 دن ہو گئے نے میرے بچیاں نے کھانا نہیں کھادا حضرت علی جڑے موفق نے ایک گھر آندے نے جناب مبارک رحمت اللہ علیہ نو گل سنا آندے نے میں گھر آیا میں اپنی بیوی نو آکھیا جدے ہمسائے یتیم بچے بھوکے ہون 10 اللہ عمرہ قبول کرے گا اللہ عمرہ قبول نہیں کرے گا آندہ جناب میں پیسے جڑے جوڑے سن میں راشن لیا چند پیسے اس عورت نو دیتے نے بس اینے کی دیئے آندے نے تو یتیمانال پیار کیتا جندہ باپ کوئی نہیں اللہ نے ملکی پایا اللہ نے 6000 بندے دا عمرہ بھی قبول کر کے تو انو کر بیٹھیاں اللہ نے عمرے دا ثواب عطا کر دیتا ہے اللہ نے عمرے دا ثواب عطا کر دیتا ہے میرے آویرہ پتہ نہیں کس موت موت دا پیغام آ جائے انہا یتیمہ دے سر تے ہاتھ رکھیا کر اور آخری بات آندھنے باپ دا مقام ایک نبی پاک پل آن والا آیا آندھا سونے میں کندی خدمت کرا فرمایا امو کا اپنی ماں دی پھر آندھا سونے کندی خدمت کرا 3 ورہ نبی پاک نے فرمایا امو کا اپنی ماں دی چوتھی ورہ آندھا سونے کندی خدمت کرا فرمایا کالا ابو کا اپنے باپ دی اور نبی پاک نے فرمایا اے نہ سمجھے آجے کہ 3 ورہ ماں دا کھیں کورے باپ دا مقام کوئی نہیں نبی پاک فرمایا دے باپ جنت دا بہترین دروازہ ہے ہن تو سارے ہیں بولنا ہے جے ایکو دی ماں جنت ہے تے باپ جنت دا دروازہ ہے جے ایک دی خدمت جے باپ دی کریں گا تے جنت جا سکتا تے جے کلی ماں دی کریں گا پھر دروازہ کھلنا ہن سارے بولو جنہیں ماں باپ زندہ نے میں دعا کرنا اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے جنہ دے فوت ہو گئے نے اللہ قبران جنت دا باغ بنائے ماں جنت تے باپ جنت دا دروازہ ہے حضرات والدین زندہ نے انہاں دی قدر کرو ماں جی عظیم مسیح کوئی نہیں لب دی رسے ہوئے پوتنوں منان والی ٹر گئی وکھرے جے لاڈ لڈان والی ٹر گئی رسے ہوئے پوتنوں منان ایک بندے دی نا امی ٹر گئی دنیا تے انہیں شاعری لکھی تے رو کے اندہ رسے ہوئے پوتنوں منان والی ٹر گئی وکھرے جے لاڈ لڈان والی ٹر گئی اوہ زندگی دے بوجھ ہن آپ ہی چکی سونے پھڑ انگلاں چلان والی ٹر گئی برے سا جہان دے ماں چنگا کہندی سی برے سا جہان دے باپ چنگا کہندی سی ماں چنگا کہندی سی برے سا جہان دے ماں چنگا کہندی سی
وکھرے جے حوصلے ودان والی ٹر گئی سکی مکی کھا کے گزارا کر لگی تو کٹ کٹ چوڑیاں کھوان والی ٹر گئی رسے ہوئے پوتنوں منان والی ٹر گئی حضرات میں دعا کرنا اللہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہ دیاں قبرانو جنت دا باغ بنائے جنہ دے زندہ نے اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے اج دا پیغام لے جاؤ جے ماں باپ ٹر جاون پھر کوئی نہیں پوچھدا کوئی نہیں سہارا بندا حضرات یہ بڑی عظیم ہستیاں نے زندہ نے انہ دی قدر کرو پوچھو ساڑھے نال بڑی محبت کرنے والے محترم جناب سعودیہ دے اندر ملک محمد عمران صابر صاحب انہاں دے ابو دنیا تو ٹر گئے دعا کرو اللہ حاجی صابر صاحب دی قبر نو جنت دا باغ بنائے ہے بھی ساڑھے مسلک دے نہیں لیکن ساڑھے نال محبت بڑی کر دینے بھائی عبدالرزاق صاحب نے پتہ ہے بھی ہور مسلک دینے لیکن میرے نال علماء کرام نال بڑی محبت کر دینے پریشان بھی سن دعا کرو اللہ انہاں دے کاروبار اندر مال جان اندر برکت عطا فرمائے اللہ حاجی ملک محمد عمران صاحب دے ابو جان دی قبر نو اللہ جنت دا باغ بنائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین